اس اللہ دا تعارف تے کرانا وہ اللہ ہے کون، جتوں آئے ہیں وہ اللہ کون ہے؟ تے قرآن کہتے ہیں وہ اللہ ہی اللہ نور السماوات والارض، وہ اللہ ہی هو الاول والآخر والظاہر والباطن، او چھپیا بھی ہے وہ ظاہر بھی ہے، او هو الاول جدو کچھ بھی نہیں سی تے وہ موجود سی، جدو کچھ بھی نہیں ہوئے گا تے وہ دی ذات موجود رہے گی، تے او عام اکھاں نال کوئی دیکھ بھی نہیں سکدا، چاہے کوئی نبی ہو ولی ہو کوئی بھی ہوئے اونوں آئے نہ اکھاں دے نال دنیا دی اکھاں دے نال ویکھ نہیں سکدا، لیکن او دی قدرت کاملہ او دی قدرت دیاں نشانیاں جدوں بندہ ویکھدا ہے، انہاں پہاڑاں نوں ویکھدا ہے، انہاں زمیناں نوں ویکھدا ہے، انہاں کھیتیاں نوں ویکھدا ہے، انہاں لہلہاتیاں کھیتاں نوں تے او دے وچ پھرنے والے جانوراں نوں، انہاں دے رنگاں نوں، انسان دیاں بولیاں نوں، انساناں دے رنگاں نوں جدوں ویکھدا ہے تے پھر سمجھ آندی ہے کوئی اس کائنات نوں کریٹ کرنے والا بنانے والا موجود ہے۔ یہ قرآن کو سوال کر رہے ہو، اے قرآن میں تینوں سوال کرنا وا، منوں دسنا اللہ نو کیڑی چیز نال نفرت ہے؟ سوال ہے نا، اللہ نو کیڑی چیز نال نفرت ہے، کیڑی چیز نو ناپسند کردا ہے، چاہے او چیز او دا کوئی محبوب ہی کیوں نہ کرے، اگر کوئی محبوب او دا کرے تو پھر او دا کی فیصلہ ہوندا ہے؟ اے قرآن تانوں جواب دین لگا، اے قرآن اوے میرے بندے تو مینوں سوال کیتے ہیں نا اللہ نو کیڑی چیز کولوں نفرت ہے، تے میں تینوں جواب دینا وا اللہ نو شرک کولوں بڑی نفرت ہی، اللہ نو شرک کولوں بڑی نفرت ہی، تے انہیں اپنے محبوب نو بھی قرآن وچ کہہ دیتے او محبوب جدی طاعت لازمی ہے، جدی طاعت لازمی ہے، اگر اللہ دی محبت چاہیے تو پھر دی اتباع کرنی پوے گی، اس محبوب نو بھی دس دیتے گئے وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِن قَبْلِكَ لَئِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ وَلَتَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اسی تواڈے طرف بھی وحی کیتی ہے قرآن تے تواڈے نالوں پہلے بھی وحی کیتی ہے، اگر تسی بھی اللہ دے نال کسے نو شریک ٹھہرایا، ہاں اللہ تو علاوہ کسی اور نو الہ منے، حاضر ناظر منے، مشکل کشا منے، عالم الغیب منے، عبادتاں کسے ہور دیاں کیتیاں نے، نظراں نیازاں کسے ہور دیاں دتیاں نے، منت منوتیاں کسے ہور دیاں کیتیاں نے، تے پھر میں اللہ تہانوں بھی ہے تسی میرے محبوب، میں تہانوں بھی دسنا پیا اگر تسی بھی اے شرک کیتا نا تے میں رب اعلان پیا کرنا میں تہاڈے عملاں نوں بھی ضائع کر دیاں گا، تہاڈی عبادتاں نوں بھی ختم کر دیاں گا، تہاڈے سجدے نوں بھی میں قبول نہیں کراں گا، تے اگلی گل میں تہانوں دس دیاں وَلَتَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ، تے تسی نقصان اٹھانے والے وچوں ہو جاؤ گے۔ ہاں تے فرمایا لا تجعل مع اللہ الہا آخر فتلقى فی جہنم ملوما مدحورا، اگر تسی بھی اللہ تو سوا کسی اور الہ دی پکار کیتی نا تے پھر میں دسنا پیا رب تے پھر تہانوں بھی جہنم دی آگ وچ جانا پوے گا، ڈالیا جائے گا۔ ہاں اگلے لفظ بڑے ڈاڈے، فی جہنم ملوما مدحورا، ملامت کر کے دھکیل کے تے جہنم میں داخل کیا جائے گا، انبیاء دا تذکرہ کر کے ترتیب وار، ابراہیم دا، موسیٰ دا، عیسیٰ دا، ایوب دا، ذوالکفل دا تذکرہ کردیاں فرمایا لَإِنَّ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا لَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ اے نبی بھی اگر شرک کر دینا تے پھر میں کی کرنا سی انہاں سارے اور جنہاں نوں میں
عظمتاں دتیاں نے، بلندیاں دتیاں نے، وقار دتے نے، میں نہ سارے دے عملاں نو ضائع کر دینا سی۔ اوے میرے بندے میں تینوں دسنا پیا وا، اللہ نو شرک نال بڑی نفرت ہی، تے او دا اعلان ہی ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء ومن یشرک باللہ فقد ضل ضلالا بعیدا۔ میں اللہ اعلان پہ کرنا، میں اور کوئی گناہ ہویا تے میری رحمت ہوئی معاف کر دیاں گا، میری مرضی ہے۔ چور ہے، چوری کیتی ہے تے میری رحمت ہے، میں نہ پوچھا، منو کوئی پوچھن والا نہیں، میں معاف کر دیاں۔ اور کوئی کمیاں کوتاہیاں نے معاف کر دیاں۔ لیکن ایک دفعہ ایسی ہے، ایسی خطرناک ہے، جنہیں انہوں ہاتھ پایا نا تے میں اعلان رب پہ کرنا وا، جن نے بھی میرے نال شرک کیتا ہے انہوں میں کدے بھی معاف نہیں کرنا، تے میں اعلان پہ کرنا انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ۔ جن نے بھی شرک کیتے ہیں نا تے میں اللہ اعلان پہ کرنا میرے نال انہیں شرک کیتے ہیں نا تے پھر وہ دیتے جنت نو حرام کر دیتے گئے۔ اس وجہ نال انما المشرکون نجس، مشرک پلیت تے جنت پاکیزہ لوگاں واسطے وے، تے جنت پلیت داخل نہیں ہو سکدا، پلیت دا ٹھکانہ تے جہنم وچ ہے۔ یہ قرآن تانوں قرآن دے میں تینوں دسدا جانا وا اوے قرآن منو دسنا تو منو دسے اللہ نو اس چیز نے بڑی نفرت ہی، تے پھر منو دسنا میں اللہ نو کنج پکاراں، اللہ ہے کتھے وے؟ مولوی منو کہندا کوٹھے جنہ میں، کدے مثالاں دیندا ہے نبیاں ولیاں نو پوڑیاں بنا کے آندا کوٹھے جنہ اللہ وے، کدے نعوذ باللہ مثالاں دیندا ہے ڈی سی نو ملنا ہوئے تے چپڑاسی نال ملاقات کرنی پیندی ہے، اے مثالاں دیندا ہے جی، تے کہندا وسیلے تو بغیر رب دا تقرب تنو حاصل نہیں ہو سکدا۔ قرآن منو دسنا اے بھی داڑھی رکھی ہوئی ہے تے پگڑی پائی ہوئی ہے، او بھی مولوی داڑھی رکھی ہوئی ہے تے پگڑی پائی ہوئی ہے، تے میں تیرے کول پوچھنا، میں عاجز یا بندہ تیرے کول سوال کرنا اللہ ہے کتھے وے تے میں پکارا کنج اونوں؟ تے قرآن کہندا کوئی فکر والی گل نہیں، جیڑا تنو عالم تے قاری گل کرے او سچائی تے میں تینوں دسنا وا اذا سالک عبادی انی فانی قریب اجیب دعوت الداعی اذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون۔ جدوں میرے بندے تواڈے کول پوچھدے نے پیارے پیغمبر میں کتھے واں تے انہوں نے دسو میں تے بڑا قریب ہاں، وہ قرآن ذرا تفصیل بیان کر کنا قریب ہے۔ مولوی نہیں ہو مندا، اپنی دلیلہ دیندے جاندے کوٹھے تے چڑھنا ہوئے تے پوڑی لا، وہ قرآن دسنا تے ذرا ہور وضاحت کرنا، تے قرآن کہندا لے سن تینوں ہور وضاحت کرنا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ۔ اسی انسان نو پیدا کیتے ہوئے، یہ تحقیق اسی انسان نو پیدا کیتے ہے تے انہوں جڑے وسوسات آنے نے دماغ جڑیاں گلاں آندیاں نے اسی انہاں نو بھی جاننے ہاں، اسی کیوں نہ جانیے؟ اسی تیری شارک نال بھی زیادہ قریب ہاں، اسی یہ شارک نو بھی زیادہ قریب ہاں۔ ہن لاؤ پوڑی ایتھے اللہ پہندا میں شارک نو زیادہ قریب ہاں، تے ہن جڑا مولوی آکھدے نا شارک تو زیادہ قریب ہاں، وہ ٹھیک ہی، وہ تنوں میرا پیغام پہ سناندے ہی، تے جڑا کہندے کوٹھے تے چڑھنا ہوئے تے پوڑی لانی آ، ایتھے کوئی گڑ باڑی ادھر نہ جاویں، اور میں کنج پکاراں تے میری پکار دا جواب کہندے اجیب دعوت الداعی اذا دعان، جدو بھی کوئی پکارن والا منو پکار دے تے میں دی پکار دا جواب دینا وا، ہاں میں دی پکار دا جواب دینا وا۔ جدو کوئی مجبور تے بے کس ہوئے
امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض الہ مع اللہ۔ جدوں میں کوئی مجبور تے بے کس تے بیچارہ تے مسکین پھسیا ہویا تکلیف وچ جدوں بھی پکار دے تے میں او دی پکار نو سن کے او دی تکلیف نو دور کرنا وا۔ یہ قرآن پہ دسدا ہے، قرآن کوئی سوال کیتی جاندا ہے، قرآن دسی جاندا ہے تے فرمانو دسنا میں پکارا کنج، جڑے پہلے نبی گزرے نے انہاں کنج پکارا ہے تے میرے محمد نے کنج پکارا ہے تے منو دس۔ تے قرآن کہندا ہے اوے میں تینوں مثالاں بیان کرنا وا، جدوں بھی تکلیفاں آئیاں نے مصیبتاں آئیاں نے نبیاں تے انہاں نبیاں نے کی کیتے ہے، اللہ نو ڈائریکٹ پکارے ہی، کسے دا وسیلہ نہیں لیا۔ کسے دا وسیلہ لیا نہیں۔ مصیبت ایوب تے آئیے تے ایوب کہندا ہے ربی انی مسنی الضر وانت ارحم الراحمین۔ اسی قرآن نہ گل نہیں نہ کردے، قرآن نہ گل کریے تو پھر قرآن تانوں اے نکھیڑ کے گلاں سمجھاندا جائے۔ ایوب تے جو تکلیف آئی ہے، سارا وجود کم کرنا چھڈ گیا ہے، زبان پیچھے رہ گئی ہے تے زبان تو جدو یہ لفظ کیتے نے آکھے نے اللہ میں ہن بے بس ہو گیا وا، میں لاچار ہو گیا وا، تیری طرح تکلیف میرے اتنے آ گئی ہے تے تو ہی رحم فرمان والے بہترین رحم فرمان والا تو ہی ہے تے میں تیرے کو ہی دعا کرنا وا، منو بھی ایوب نو بھی اس تکلیف کو نجات دے۔ فرمایا فاستجبنا له فکشفنا ما به من ضر، فرمایا اسی دی تکلیف نو دور کر دیتے ہیں۔ اوے میرے کو سوال کرنے والے میرے بندے جن ایوب نے پکاریا سی تم ہی اللہ نو انجی پکاریا کر۔ کوئی اور مثال بھی دینا قرآن منو ذرا سمجھا، کیونکہ قرآن دی گستاخی کیتی گئی ہے نا تے میں شروع تو کی آکھیا سی گتے بکھان نال کام نہیں بڑھنا، بینر لان نال کام نہیں جے بڑھنا تے نعتاں تے قصیدے پڑھن نال روڈاں تے کام نہیں جے بندا۔ مسلمان دا روح زمین تے موجود ہونا تے او دی موجودگی چ قرآن نو سر عام میڈیا دے تے ساڑنا، اے مسلمان واسطے ڈب مرن دا مقام ہے، کیونکہ انہیں قرآن نال گلاں کرنیاں چھڑ دیتیاں، قرآن تے عمل چھڑ دیتے ہیں، پڑھنا چھڑ دیتے ہیں، دنیا داری دی تے فکر ہے، انگریزی دی تے فکر ہے، سائنساں دی تے فکر ہے، لیکن قرآن کو نفرت تے قرآن والے کو نفرت آج اس مقام تے لے آئیے کہ انہوں نے جاکے کھل گئے نے کہ قرآن سر عام جلان لگ پے نے۔ قرآن کوئی اور مثال دینا تو کوئی اور مثال دینا وا، یونس پیغمبر سورہ یونس دی آیات پڑھی سن وہ دران لگا وا، یونس پیغمبر ہے تے قرآن کہندا ہے وَظَنُّونِي ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ فَاسْتَجَبْنَا لَهُ وَنَجَّيْنَاهُ مِنَ الْغَمِّ وَكَذَٰلِكَ نُنجِي الْمُؤْمِنِينَ۔ زکریا پیغمبر او مچھلی والا او جدو ناراض ہو کے چل پے قوم کو بستی کو، لیکن ساڈا حکم کوئی نہیں سی نکلندا تے انہیں یہ سمجھیا کہ میں قادر کوئی نہیں ہوں دے اتے، اسی قادر کوئی نہیں ہوں دے اتے، تے پھر کی ہویا ہے ایک مچھلی آئی ہے انہیں اپنے پیٹ چ لے لیا تے سمندر دی تواں وچ چلی گئی ہے، انہاں اندھیرے دے وچ، انہاں سمندر دے اندھیرے دے وچ، اس موت دے منہ دے وچ، اس مچھلی دے پیٹ وچ پیغمبر انہاں اندھیرے سمندر دا اندھیرا، مچھلی دے پیڑ دا اندھیرا، پھر رات دی تاریکی دا اندھیرا، انہاں اندھیرے دے وچ پیغمبر کھڑا ہے تے کی پہ کہندا ہے لا الہ فنادى في الظلمات لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين۔ ندا دیتی انہاں اندھیریاں دے وچ تے آکھے اللہ میں تیری توحید دا اقرار کرنا، میں تینوں الہ مننا وا، میں تینوں الہ من کے
تیری وحدانیت دے اقرار کر کے تے کہنا وا میرے مالک میری مدد فرما، انی کنت من الظالمین، اگر تو منو معاف نہ کیتا نا، میری مدد نہ کیتی نا، تے میں بھی کی ہو جاواں گا، میں بھی نا انصاف بھی کرن والیاں وچوں ہو جاواں گا۔ یہ پہ آخ دن تے قرآن آخد ہے اگر اے یونس پیغمبر اے تسبیح نہ کر دینا لَلَبِثَ فِي بَطْنِهِ إِلَى يَوْمِ يُبْعَثُونَ، اے کلمات نہ زبان چوں نکل دے تے پھر قیامت والے دن لوکاں قبراں چوں تے کسے کتو پہاڑاں چوں نکلنا سی تے میرے یونس پیغمبر نے مچھلی دے پیٹ وچوں باہر نکلنا سی۔ پکارے ہے نا تے جواب آ گیا، فَاسْتَجَبْنَا لَهُ وَنَجَّيْنَاهُ مِنَ الْغَمِّ، اسی دی پکار نو قبول کیتے ہیں، او دی دعا نو قبول کیتے ہیں، پھر اسی انہوں نجات دیتی ہے غم چوں تے اوے مومنین نو بھی اسی دے نجات دینے ہونے ہاں۔ او میرے بندے میرے کل سوال کرن والے جڑا اللہ یونس پیغمبر نو مچھلی دے پیٹ سمندر دے اندھیریاں وچ نجات دے سکدا ہے تے تو مومن بن جا، منو منن والا بن جا، تے جدوں تیرے تے بھی تکلیف آئے گی تے تنوں بھی اللہ ان دی نجات دے دے گا۔ مثالاں چلدے جاؤ تو بتیریاں مثالاں قرآن وچ پکار دیاں، اور اگے چلدے جاؤ ذرا نبی صلی اللہ علیہ وسلم جدو انہاں تے تکلیف آئیے، انہاں تے مصیبت آئیے، غزوہ بدر 1000 دا لشکر تے 313 نے ہتے، شے بھی کول کوئی نہیں تے میرے محمد چادر نبوت کندے اتے وے تے آپ قرآن پر قرآن کہندا ہے اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بِأَلْفٍ مِّنَ الْمَلَائِكَةِ مُرْدِفِينَ۔ جدو تکلیف آئیے کی بنے گا، 1000 دا لشکر تھوڑے جے آواں تے رون لگے نے، یا اللہ میری جمع پونجیے، اگر تو انہاں نو اج مروا دیتا نا، اگر اے جاندے رہے نا جان دی بازی ہار گئے نا تے میرے اللہ عبادت کرن والے تے روئے زمین تے موجود ہون گے لیکن تینوں خالص پکارن والے نہیں لبن گے۔ چادر گریے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی چیخاں نکل گئی نے، فرمایا یا رسول اللہ بس کر دیو، ہون تے انشاءاللہ میرا اللہ قبول کرے گا۔ تے جواب آ گیا ہے میرے محمد تسی منو پکارے ہیں تے میں تانوں خوشخبریاں دین لگا، 1000 فرشتہ لگاتار اترن لگے نصرت تے مدد واسطے، اور میں تینوں دسنا وا ان انبیاء نے انج کر کے پکارے ہی تے میرے بندے تو بھی اللہ نو انج کر کے پکار، اگر کسی ہور نو نال شریک کیتے ہی تے یاد رکھ اللہ شرک نال بڑی نفرت کر دینی۔